صاحب الامر حجت القائم ظہور تاجیل فرما آمین بادشاہ دے ظہور دی تاجیل واسطے مل کے صلوات یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد وعجل فرج آل محمد پوری کائنات تھے خاندان تطہیر دے احسانات ہیں تھکے بیٹھے ہو عرض کی تھا پوری کائنات تھے آل محمد دے احسانات ہیں اور جو اپنے آپنو آل محمد دے احسانات دا مقروض سمجھ دیں پھر صلوات قرض دی نیت نال نہیں خمس دی نیت نال تلاوت فرماؤ اللہ صلی اللہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمد نورا قلوبنا بولایت آل محمد مل کے صلوات او عمل ہے کہ انسان نماز پڑھ کے اگر آل محمد تے صلوات نہ بھیجے نہ سجدہ قبول ہے نہ رکوع قبول ہے اچھا چلو صلوات دی تکلیف نہیں دیکھو ضرورت نہیں کوشش کرو سارے مل کے صلوات پڑھو اللہ الصلاة والسلام على وزیرہ وخلیفتہ وابن امی علی ابن ابی طالب امیر المومنین نعرہ حیدری یا علی مشکل کشا علی بے نوادہ آسرا یا علی مومن تے منافق دی پہچان یا علی زینت المسجد والمنبر فاتح الوحدِ والبدر والہنر ککڑ ڈیالیوں قدات وسدی آئی مہربانی جنہاں دی اکھاں وس پئیاں
تارا کوئی امتحان نہیں لینا آج محرم دی 29 دین زوال دے قریب تھک وجنا بشریت دا تقاضا ہے عزت والے لوگوں ضلع دے چنے لوگ بیٹھے ہو ساکھا محرم جڑا آئیو ختم ہو گئی ہے جڑا آکھا آئی اجائی پیشیاں شروع ہیں سبحان اللہ بھلا ہونے زندگی ہونے جڑے جوان ہاتھ بدی بیٹھے ہو کھولو میں ایک وین کرنا ہے غیرت مند ہو آجی قبر رو کیا دیئے نہیں بھولنا تیرا شرابی نال بولنا آئیو میرا اللہ 1441 میل دا پند 36 شہر جوانوں 72 بازار ترائے دربار عبور کر کے توڑی سین بازار داخل ہوئیے سبحان اللہ میرے حصے دی مکان ہو گئی لوگاں دا رشے بے غیرتاں دی بھیڑے ویر دا سر چونجنے دیتے بہن بازار ٹر دیا نہیں بھیرا دا سر نے دیتے بہن دی چادر کوئی نہیں بدماشاں دی نگاہ ویر دا دیکھ کے پیا دیئے نا ٹر سکدی پر ٹر دیا آئیو میرا اللہ تینا ویرن جنتا لائے آج سمجھ گیا کیوں پیوادا سکھ آلیا ٹرن دادائے جوانی مانو رو کے پیا دیئے میں ٹرنے سوڑیاں گلیاں رکھ مین دیویر نگاہ او میں لکھ ویسا دیوارہ دے اتھوں لگ گئی ہے آن دی لالا تساں زیادار ہو میں ویکھا کہ نہ حیرانوں کے ستر سنی ہے مجلس پہلی تو گالے میرے تو مکھنی نہیں جہندہ پہلا ذاکر اللہ آئی دوسرا ذاکر علی دی ہے تیسرا سجاد بندے رومن تے باویں نہ رومن کوئی عرض نہیں لیکن تیرے رومن تے پابندی نہیں جدہ بھین رون دیا چپ نیزیاں نال کریں میں تو امتحان گھن 25 سال ہو گئے نا بہن بھرا دی غربت بیان کر دے ہون کیڑے امتحان نیونے سفر کر کے آئے ہم بھائی کل حاضری ہو گئی میرے بعد کمال پڑھن والے میرے برادران موجود ہیں بھائی محسن رضا تھیم صاحب بھائی رضوان حیدر قیامت صاحب وہ موجود ہیں ناندے اور تھوڑے درمیان زیادہ دیر حائل نہیں ہونا اور میں گے ٹائم منگی کھڑا بھائی محسن رضا صاحب کھول پڑھنا ہوں نہ آئی چونکہ میں ون چکوال پڑھنا ہے مجبوری ہے پھر خمسے دی ایک مجلس سے آخری بات سنو تے 4 بین تواری واسطے دعا منگا چاہتا تواری واسطے سارے نوجوان بزرگاں دیئے نا چلو جھولیاں پھیلاؤ پھر دعا منگا دا میں شروع کر دا مالک المین دے درمیان کھڑا
انہاں علماء دا واسطہ ہی علی دیاں دھیاں دے لٹیاں برکاں دا واسطہ ہی علی بادشاہ دیاں دھیاں دے چھتری شہر ونجن دا واسطہ ہی ان لوگوں نو ایک دفعہ او جہاں بھی کھاں جتھو بھین زخمی ہو کے ٹری ہے آمین اتوارے چکو شام گیا ہے ذرا مدد کر سو جڑے شام گئے ہو ہاتھ کھڑا کر دیو تاکہ میں بسم اللہ جڑے گئے ہو بھائی محسن ہوری میرے نال زیارات تے میں 2 دفعہ شام گیا شام پڑھن تو سنن وچ بہت بڑا فرق ہے نوجوان ویروں تو مستقبل دے آزادار ہو شام پڑھی دی آئی لوگوں نے ذہن چاہتا گلیاں این حسین این حسین این حسین لیکن نے دکھی نالوائیں نٹھے اجوں انہیں کھڑییں روشن دان نٹھے ہوئے نا یہ اجوں اچھا ہے وہ اگر بندہ ہاتھ ہوتے کرے نا تجالیاں چمانی لگ دے اور کھڑے ازادار تے بیٹھے ہوئے یہ علمہ دی قسمیں وہ جالیاں چون عورتاں کھڑ کے سید تو آدھی ڈاڈی تے ابلدہ ہویا پانی سٹیں دیئے کئی جڑیاں نا چھتاں تے او سٹیں دیئے میری سین تے وزنی پھول کیا بات ہے توڑی کیفیت بن گئی ہے میں مطمئن جی ذاکرہ کوشش ہوندی ہے بھئی میں لفظ دی میں تُسو سن دیو بھی کوشش کریں دی لفظاں دی ذاکری کریں یہ گلی ہے نا وہ پرددار ہے نا اتھے غیری بیٹھے اتھے بہنے تیت برائے اتھے دھیے تیت پیو یہ غیری بیٹھے نا تے گلی چو گزرن لوگ اکسن ران دیو پرددار پیان دیا تیری ہائے نہ نکلی جگر تے نشتر چلسی مرضی دے علماء تو پوچھ لائے جنہ علی دیاں دھیاں ٹر دیاں اگلے رانن دیندے پچھلے دھکے دیندے ہیں بسم اللہ زندگی جڑی یہ پوزیشن آئی اے محمد علی میں کیا دکھ مسائب دے خیال کی تکر ان نہ اٹھی میں بدا چھوڑ دے پچھا بے بدا سیدھا ہوتا بے بدا مٹیاں تے بے کے رومن والے شانات مومنین میں جنہ گیا میری رضوان نظر بھائی محسن خدا گواہ نال فیملی آئی اور بھی پردہ دارت بندے دی کوشش ہوتی ہے جو کوئی میرے پردے دارانوں برکیاں چنہ دیکھے تے حوصلہ سجاد دا جند نال ماں دے وال کھلے ہوئے ہیں جا نمال بامی آنجناوی تا جا نمال بامی شانات غیر شانات بھائی رضوان حیدر خان صاحب پہ فرمائنے نتو پردہ دار برکیاں چ لگ دیاں گھبران دن ٹر دن اتھو علی بادشاہ دی بھی بغیر چادر دے لنگی خدا گواہ تو یہ ایک توجہ چاہی دیئے توجہ دے بعد ہی 17 پڑھنی تو زیادار ہو گھرو ٹور کے آئے رو بنائے ہو سفر کر کے اچھا بی بی دے جڑا زندگی دا سفر ہے نا پوری زندگی دا ذمہ دار گھرانے دا فردہ اور الحمدللہ میں زیادہ وقت کتاب دی ورک گردانی کریں نا غیرت مندوں علی بادشاہ دیاں دھیاں دا جڑا زندگی دا سفر بندہ وے میں ہائے ویک سا کتنے دے نکل دی ہو سکتا کہیں دی ہائے نہ نکلے قسم چامن دی ضرورت کیا مجھتا کوئی آنکھیں آپ کو بے پڑھ دے رو تے بھامے نہ رو سین دی زندگی دا سفر بن دائی 7700
45 किलोमीटर कुछ कातला नाल कीता स जवानी माने इजालात किसे दे मोहताज ने होवन जड़ी अखा वसदी पई है जिंदगी दा मरदे दम तक बीबी का सफर बनता है 7745 किलोमीटर मील नहीं बस जितना भाई नाल वादा कीता ये जेड़ा 1441 मील दा पंध कीता एक करबला तो शाम दा नक्शे तकरीबन घर च मौजूद हैं बेजन वैन पे नक्शे मौजूद हैं नक्शे इत्थे करबला है इत्थे दमिश्क बेटा समझ आंदी पई इत्थे करबला नौजवान वीरों इत्थे शाम ते बीबियां नु कदी ए इंज लाए मैंने नहीं कई हैरान बैठे जवानी है मानो इंशाल्लाह अखी किसे गम में न रोवे खुदा गवाह 25 साल च मैंने चेहरा सोना लगदा ही बतूल दे पुत्र दे दुख करो माती नहीं खेलना मत ले गए तारीख वाले मोरिख लिखा है अगर सीधा ले आंदे तो फिर सफर आई 700 मील 700 मील दा वल्ला मराया ने नबी दियां थियां वीरों भरा 18 सफर दे बानी भी हैं आजादार भी हैं बेरियाल लोग उन्होंने सवाल तुसा सुन ले कुरान दी कसम ए ईसाइयां दे शहरां तो डरदे हैं भला भी हाथ खोल ले जेड़े बत्ती बैठे हो बिस्मिल्लाह कर जवानी है मानो इंशाल्लाह किसे गम में च ना रो हाथ कोई बंदा ना बने तो सैन दे बुरके दा वास्ता है बिस्मिल्लाह कर और जवानों जिथे मेरी सैन गुजरी ईसाइयां आखे सारे शहर च ना आवे असा ईसा नु मुंह किवें विखैसो मुसलमान आदे ने बागी मारे बस त्रै दी खड़ियां रहियां मैं वल्ला इतने अरसे नहीं सुने बाबा जी तो सुने मालिक उन्होंने दर्जात बुलंद करे जेडे बुजुर्ग अजादार सुनते हैं मालिक उन्होंने दर्जात बुलंद करे मैं किसे कोल नहीं सुने जो त्रै दी शहर दे बाहरों बह रही हो खड़ी रही ए टुरदियां नहीं हुन लफ्ज औखे ए फरदन फरदन हर अजादार मौला दे मदा खाना तो माफी मांग अच्छा तो साथे ना हुसैन बच्चा मन वास्ते मैं मिंबर पे आदा खड़ा दीन बच्चा मन वास्ते हुसैन दा एक दिन लगा है फिरा बच्चा मन वास्ते आलिया दा पूरा पौने 2 साल लगा है जियो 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 इंशाल्लाह किसी गम में न रो अच्छा तफसील ना होना चाहता बस दे घर दे लोग शाला रंग लगने जेड़े गरीब दे जिक्र सुने बस इथों वैन पे शुरू करदा ये उछतन बुढ़ियां सौड़ियां गलियां मैं गलियां नहीं गिन सकी 5 दिन नहीं गिनी जाओ कोई वादा मैं जायदाद लिख रहे सो जड़ा बंदा सारियां गलियां गिन ले गलियां चु गली कई गलियां को बंद हो गई उतो वापस आना एक बंदा गुजरदा कई गलियां हो
یار کوئی مدد تو کرو جڑا شام گئے ہاتھ تک کھڑا کرو شام جڑے گئے ہو میرا خیال ہے نہیں گئے شام اللہ اللہ میں یہ گلی ویندی پئی نا گلی چ پھر گلی جوانو پھر سوڑی گلی بالکل ایک بندہ گزردا ہے میں تا اکھی نال ویکھا ہے میں ربیع الاول دے جا رہی ہیں بائی روڈ بائی ایئر نہیں جی نامنا ہوئے نال سارے قافلے چاہمیں میں لکھا ایسا قافلہ میرا نہیں کسی دوست نال جا رہے یہ سوڑیاں گلیاں چو بن کے نا کئی عورتیں تیرے رومن واسطے ایو لفظ کافی تھوں وین پہ شروع کرداں کیوں گلیاں چ بھیجیاں نے او میری ماما بہن اللہ تورے پردے سلامت رکھے کئی بدماش عورتاں جڑیاں دیاں ساڈے آمن دا بازار وچ ماحول نہیں ہائے کر چھوڑیں جڑا کمینی عورتاں دے آمن دا ماحول نہیں علی دی دھی کیویں بازار گئی ہے اچھا چھتاں تے چڑیاں عورتاں مرنیاں پیاں پتھر علی بادشاہ دی دھی نہ تھکن والی بانیاں دا حکم ہی تے بیان شروع پہ کردہ نہ تھکن والی نہ ایک موڑ چ بیٹھ کے تھک گئی بی بی دا تھکنا آئی بس ہوئی وینے چھت بیٹھی ہے مالک اشتر دی دیئے نام ریانے بون وڈے پیو دی دیئے چھت بیٹھی سوال کرو پتھر مارنا ہی نا تماشا ویکھنا ہی نا بڑے بڑے رتبے دی گل اے تو سانو کوئی سید آکھے نہ سانو تو سے بھراؤ وہ دی مہربانی تے جنو سجاد آکھے تو میری بہن ہے اے بٹھا دے بچے نے یاد جنو سجاد بادشاہ آکھے تو میری بہن ہے اے بڑی بڑی رتبے دی گل دی مرتبے دی اچھا علی حسین نو سنین تو میری دھی ہے امام حسین روایت ہے امام حسین سرینین تو میری دھی ہے جدیں ٹری آئی نا تے فرمایا ریحانہ خیال کریں ہر قیدی بازار چ مجرم نہیں ہوتا ٹھیک ہے مولا فرمایا بازار چاہمیں جڑے قیدی غریب ہوندے نا قیدیاں دی دل جوئی کریں ٹھیک ہے بس یہ بہنے ایک چھت بیٹھی لفظ بوں اوکھا ہے جس سے لے پتھر وسے نا علی اصغر دی ماں علی دی دھی نو زخمی لٹھا ہائے میں نو لفظ دی وجہ تو میں رک گیا یہ واللہ باللہ سمت اللہ امام حسین بھی بادشاہ دی قبر دی شبیہ جی میں صاحب کتاب لکھا ہے انہیں پہ پڑھ دا اڈوی پتھر اصغر دی ماں زخمی ہاتھ بد کدیں ادو کریں دی آئی نہیں کدیں اپنے آپ وستے نہ علی دی دھی بیٹا ہاتھ کھول دے علی دی دھی وستے یہ جو زخمی ہوئی ہے نا علی دی دھی صاحب کتاب لکھتا سجاد رٹھانا ماں دے ہاتھ دیاں انگلیاں دی کیڑی اللہ تائی میں ویک سا کتنے دے وین نکل سن بھائی جان پتھر لگے نا اس سائیڈ کتاب والا لکھتا ہے علی بادشاہ دی نوہوں دے ہتھاں دا گوشت ہٹ گیا تے ہڈیاں نظر آ گیا کئی شرم کر کے پھرونا کئی شرم کر کے پھرونا سجاد امام فرمائے نما ہٹوان میں سایہ بندا بی بی علی کربلا میں حسین بادشاہ دے بچامن واسطے بابا جی باہر آمن دا ارادہ کیتا ہی اتھا نائی آمن لیتا توریاں پھوپیاں آج تھا میں نے شریکت الحسین بچامن اللہ لعنت کرے شمر حرامی تھے بے شمار لعنت تیس بھائی جان اے دے ہاتھ ظلم دا سامان آئی اے چکر دیندہ آیا جیڑی نائی پہ ٹر دی او اٹھی کے ٹر پئی ریحانہ
نوکر نو آدیے میں تھک گئی گھر چلیے رویندی کیڑی گل ہے جڑی آزاد آئی او تھک پئی ہائے ہائے میرا اللہ جڑی کہہ دینا آئی ٹر دیا نہیں بھائی جان نوکرہ دی خیر ہے او سر پہ آنے نہیں او سر ویکھ لیں پچھے کہہ دیئے پھر لگی جاؤں پہلا سر گزریا حسین دا نوکر نوا دیئے میں اجڑ گئی سبحان اللہ نوکرہ دیئے کیویں اجڑ گئی ادیو ایک سر حسین بادشاہ دیاں شکلہ نیند ادیے کجا حسین کجا یزید دے باغی حسین اس رنگج کیویں آمنے غیرت مندہ دیئے مسلمان دے اعتماد کوئی نہیں اوے مسلمان جنہ حسین دی مانو گھر واج ماری ہے جنہ حیران ہو کے صرف منہ نٹھا تہائے نہیں نکلی انہاں واسط لفظ پیادا ریحانہ دیئے میں بھول دی نہیں دوجا سر گزریا حسین دے سونے اکبر دا نوکر نو آدیے میں بھول دی نہیں آدیے او نہیں تیسرا سر قاسم دا چوتھا سر اوندا گزریے جڑا بولی نہ بھولے دا ہائیو میرا اللہ نوکر نوا دیا ہندہ کول چلیے ہندہ نوا دیا جنگ کتا ہوئیے آواز آئیے نہ ونجو میں نہ سائنہ کربلا بچہ تیرا کیڑا جرمے لامحلن دیا دہیو جرمے میں 9 لاکھ فوج تو مگی ہی پر مرضی ہے تیری تھک پہ تاں قدر نہیں بھی کی میں نے واللہ ایک کوئی نہیں پریشانی تو دیوارہ تے وال چاکیں گی کرات چھوڑے نا بے تک کی قیامت فیل گئی میں نے کوئی پرک لیکن میرے ذاکری دے لفظ سنے غیرت مندہ میں ویک رہے ہیں کنا حیران ہو کر اٹھے پتہ نہیں میں کیا پیا پڑھ دا تیرا میرا لگا کچھ نہیں علی دیاں دھیاں دا بچیاں کچھ نہیں جنے ویلے بازارت پریشان ہوئیے نوکر نوا دیئے لگی وانو دیکھ سامنے قیدی پیا دائی قیدی کول پوچھا اچھا نہ بولے میں نو لگدا کوئی سردار ہے انہیں تے سوال کریں کیڑے پہلا سوال پوچھے تیڑا وطن کیڑے دوجہ سوال پوچھے تیڑا جرم کیڑے تیسرا سوال پوچھے تینو لوگ کیوں مرے دیں چوتھا پوچھے تیری مرد نام کیا ہے ریحانہ دی کنید توڑ پئیے میں کائنات قربان کر دے وا او ککڑتے کبیرہ لے دور دور تو آئے مومنو ریحانہ دی نوکر چادر دی اندرو دوئے ہاتھ کٹیس ادیے قیدی میرا سلام ہوئے سیدہ در ریحانہ دی کنید میرا ہی سلام ہوئے تڑپ گئی ہے آدھیو دا نانا چاہے شرابیاں دا مجمع ارمان دی گل نوکرانی گھمرا گئی آدھیے شرابی کھڑے سیدہ دا کیا پوچھانا ہی ہے آدھیے قیدی نام کیا ہے سیدہ دا ایک نا نہیں جرم کیڑے سیدہ دا بے جرم آدھیے کوئی تو جرم ہو سی سیدہ دا وقت جرم جو آئی ہر کہیں پتھر ماریں تیری مال کن چوب کیوں ہے
آدھی قیدی میری مالکن پتھر نہیں مارنے او دے مدینے آلے پیران دا حکم ہے قیدیاں نو پتھر نہیں مارنے ہوتا دل جوئی کرن واسطے آئیے ہائے میرا اللہ پڑھا لفظ دے ہائے نہ نکلے آواز آئیے قیدی نزا تیری مرد نام کیا ہے سیدہ دے غیرت آدھیے کتو لگی ہے سیدہ دے جدہ بازار چما ٹریے رانائی لبدا پھپیاں بغیر چادرہ دے ہیں ادھے ناراض نہ ہوئے میں کھڑ نہ سکتی میں پیوینیاں واپس کہندی مالکن نمائندہ سیسا سیدہ دے ریحانہ دی کنیر مالکن ونیاک جدہ سردار لٹے ونیل وات نوکر نہیں بھجی دے اللہ گوائے ٹر پئیے 4 قدم چائس بیمار اشارہ کی تر رک گئی ہے پڑھئے چاہیے تھک پہ میری واسطے اتنا ہی کافی ہے بے توجہ دی مجلس میں کدی پڑھی نہیں نہ ہی میں نے ضرورت قرآن دی تو گھبرا کے سن سے میں ڈیلی دی 5-6 مجلس پڑھتا میرے تے فرق کو نہیں پہنچا اتنا گھر آئی بھرا کلو حاضری ڈھیر ساری مصروفیات چھوڑ کے آئے غیرت مندو ریحانہ پتہ نہیں تنو کیڑی شائع پسند ہے مجبوری ہے تیری توقع تمہیں نہ اتر سکا لیکن میں آل محمد دی رضا باستے پڑھنے کوئی روے تے بھاوے نہ روے ریحانہ دی کنیر سیدہ دے من مال کے نواک قیدی پیادائی بازارچ لگیا سوال پوچھنے نہیں میں آپ دے سینا میں کونا غیرت مندوں ٹر پئیے آلیا سین تے سجاد سنیا سن کے ادائیے جتا بیمار دی نوکر چھاتے بیٹھی ہے کولا گیا دیئے ریانہ لگ دے اجڑ گئی ہے کیویں قیدی تیرا نام بدماشت کھڑا چینے ادیے انو آنکھیاں میں محمدی پردادار ادیے نراز نوے او دے نال او بغیر چادر دے کھڑی ہے جنہ دی مادہ جنازہ دھرات لے اٹھے تڑپ گئی ہے آدیے اللہ جندہ جنازہ دھرات لے اٹھیا او تم بطول دا جنازہ ہے پریشان ہوئی آدیے قیدی نہیں رسینا آدھے قیدی پیادہ یا تیرے پردے دے موسم لنگین بزارا میں نسینا میں کونا ناوے دادا پیاؤنو آگ تنو پیرا منا کی تائی قیدیاں دا تماشا نہ ویکھے غیرت مندوں جنہیں چھت بیٹھی آئی جلدی نال چھت چھوڑی ہے سیدھا گھر چاہیے صندوق کھولے سر تے چادر کی دیئے برکہ شریعت دپا کے منہ مدینے والے پاسے پھر گئی آدیا کا حسین راج نہ ہوئے اور دی مجبوری بن گئی ہے بازار چٹر دی آئی ہے اتائی ہے جدہ سجاد کھڑائی آدیا قیدی میرا سلام ہوئے سیدہ دے ریحانہ بھین میرا ہی سلام ہوئے تڑپ گئی ہے آدیا منو بھین سار تو کوئی سجا دے نہ تو میرا بھرا ابراہیم ہے سید چپ ہوئے آدیا منو بھرا 2 جوان سڑے ایک دا نام سجاد ایک دا نام ابراہیم تو کونے سیدہ دن مروے سے سجد ڈٹس کمبے ڈٹس نگاہ پئییں علی دیاں رسیاں پئی کھڑیاں کولا کیا دیئے قیدین تیرا کیڑا وطن بی بی آدیے مدینہ
آدھی اجل مول تیرا لے جالی دی دی نال رلدے آدھی کہنین وطن مدینہ محلہ نا بی بی چپ ہوئی ہے ابالے قدم چائش سانگ تے سر رہی حسین دا سانگ جہت پائش آدھی کٹر ہے خدا تارم کرا کونے فرمائے ریحانہ پہچان میں حسین آدھی تو حسین اے بازار چکولے فرمائے سجادے اے آلی میں حسین او اکبری قاسم اون محمد حیرانوں کیا دیئے بی بی میں نے پتہ لگے تو علی دی دی کتنے براوہ دی بھینا میں بی بی آدھی 18 دی بی بی آدھی میں 17 نہ پوچھ دی ہکے برادہ جواب دے بی بی آدھی کہندہ پوچھ دیئے رو گیا دیئے کتے آج کل لالی وسدہ ہے تے او شہر دالام دسائے میں خرچہ کر کے